میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس کی تقریروں اور نعتوں کے کیسٹ صاف اور بہترین ریکارڈنگ کروانے اور خریدنے کے لیے ظفر کیسٹ ہاؤس سی بلاک اکاڑا میں تشریف لائیں۔ شکریہ۔ بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب۔ جس دن جمع فرما کے اللہ پاک تمام رسولان فَيَقُولُ مَاذَا أُجِبْتُمْ، پھر پوچھیں گے کہ جواب دیتے گئے ہو تسی۔ قَالُوا لَا عِلْمَ لَنَا، کہیں گے کوئی خبر نہیں سانوں۔ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُیُوبِ، بے شک تو جاننے والا ہے غیباں دا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی
دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ نہ اس وقت عام فہم خدا دا زبان کے نال پیش خدمت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 7واں سپارہ، سپارے دا رکوع 5واں، سورت دا نام سورہ مائدہ، سورت دا رکوع 15واں۔ اللہ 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 والو، ارض و سما دے اندر کوئی ایسا فرد و بشر نہیں او مخلوق پانے آبی ہوئے، پانے خاکی ہوئے، پانے نوری ہوئے، پانے ناری ہوئے، کوئی کائنات وچوں ایسا فرد و بشر نہیں جیڑا اللہ دے علاوہ ہر ظاہر باطن لکی چھپی چیز تو واقف ہوئے اور ذرے ذرے دے حال تو آگاہ ہو۔ آسمان دے ستاریاں چو کوئی ستارہ ایسا نہیں ریت دے ذرات وچوں کوئی ذرہ ایسا نہیں، بارش دے قطرات چوں کوئی قطرہ ایسا نہیں، بونداں چوں کوئی بوند ایسی نہیں، پہاڑاں دے کنکراں چوں کو کنکر ایسا نہیں، کیڑیاں مکوڑیاں چوں کوئی کیڑا مکوڑا ایسا نہیں، درختاں دے پتیاں چوں کوئی پتا ایسا نہیں، انساناں چوں کوئی انسان ایسا نہیں، حیواناں چوں کوئی حیوان ایسا نہیں، فرشتیاں چوں کوئی فرشتہ ایسا نہیں، جنات کہ جدے ہر وقت دے حالات وچوں اللہ دے علاوہ کوئی اور واقف ہو۔ یہ مسئلہ ایک بنیادی مسئلہ ہے، یہ مسئلہ عقیدے دا مسئلہ ہے۔ اج دے خطبہ جمعہ نو ٹیپ ریکارڈاں والے صحیح طرح ریکارڈ کر اور دیگر سامعین اپنے دلاں دماغاں سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن۔ مسئلہ بڑا اہم ہے اور بڑا عام فہم ہے، جنہیں موٹا تے عام فہم ہے آج یار لوگاں نے اس نو پیچیدہ اور مشکل بنا دیتا ہے۔ اللہ دی مخلوق وچوں افضل ترین طبقہ انبیاء علیہ السلام دا
اللہ تیرے نبی جتھے جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے رحمت دی برخا نازل فرما. اے سارے انبیاء بھی اللہ دے دسن دے بغیر نہ اپنے حالات جانتے نے نہ دوسرے دے حالات جانتے نے نہ آن والے وقت نو جانتے نے. جب تک اللہ نبی نو وحی دے ذریعے اطلاع نہ کرے نبی نو اے بھی پتہ نہیں کہ میری جتی دے تھلے کی. آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ فرماندے نے کہ میرے محبوبہ تو اعلان کر دے. ذرا غور فرمانا، جمعے دا ٹائم بڑا مختصر ہوتا ہے. میں چاہنا کہ اس مضمون نو پچھنا نہ رہن دیتا جائے. اے میرے محبوب جناب محمد، پیار نہ کہنا محبت نہ گجوا کہ صلی اللہ علیہ وسلم. اللہ جی کی حکم ہے؟ فرمایا میرے محبوب اعلان فرما دیو. قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَىٰ إِلَيَّ قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَىٰ وَالْبَصِيرُ أَفَلَا تَتَفَكَّرُونَ. اے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم تسی اعلان فرما دیو. لا اقول لکم عندی خزائن اللہ، کہ میں نہیں کہندا کہ میرے کول اللہ دے خزانے نے. ولا علم الغیبات، نہ میں غیب ہی جاننا وا. ولا اقول لکم انی ملک، تے نہ میں اے کہنا وا تانوں کہ میں فرشتہ وا. ان اتبع الا ما یوحیٰ الیہ، میں تے جو وحی دے ذریعے دسیا جاندا ہے او دا ہی مینوں پتہ ہوندا ہے تے او دی میں پیروی کرنا وا. حل قل حل یستوی الاعمیٰ والبصیر افلا تتفکرون. اللہ جے تیرے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی آن والے حالات نو یا چھپی لکی بات نو نہیں جاندے تو پھر لوکاں دے حالات دا اور ہر لکی چھپی بات دا کنوں پتہ ہے؟ اے ذرا ہن غور فرما. سپارہ یہ آوازاں ہوندیاں نے وَعِندَهُ مَفَاتِحُ الْغَیْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ.
آواز آتی ہے وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ چابیاں غیب دیاں او دے کول ہی نے او دے علاوہ کوئی نہیں جاندا وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وہی جاندا ہے کہ خشکی وچ کی ہے تے دریا وچ کی ہے وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا تے کوئی پتا پتی ایسا نہیں گردی جنوں اللہ نہیں جاندا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ اور نہ زمین دی تہ وچ زمین دے پیٹ وچ کوئی ایسا دانا ہے جنوں اللہ نہ جاندا ہوئے وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ نہ کوئی ہرا نہ کوئی سکیا إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ مگر ہر چیز کتاب مبین وچ لوح محفوظ وچ یعنی اللہ دے علم وچ اے فیصلہ خداوندی ہو گیا کہ اللہ دے علاوہ کسے فرد و بشر نو غیب دیاں باتاں دا علم نہیں اگر تسلی نہیں ہوئی تو میرا جی کردا کہ میں تہاڈی ملاقات اج قرآن وچوں فرشتیاں نال کرا دوں اے میرے فرشتو میں آدم بناؤن لگا اللہ کی لوڑ پہ گئی ہے تیریاں حمداں ثناواں تحلیلاں فرمایا جیڑا مقصد میں رکھنا وہ تسی نہیں سمجھتے میں اس نو جس علم دے زیور نہ آراستہ کرنا ہے وہ علم تواڈے کول نہیں جس خلافت دا تاج میں انہاں دے سر تے پہنانا ہے وہ تسی پہن نہیں سکتے اللہ تیری مرضی ہے بنائے گئے فرمایا فرشتوں ہے بنایا ہونے دی فوقیت برتری ظاہر کرنے واسطے اللہ نے او علم عطا کیتا جیڑا علم فرشتیاں نو نہیں سی عطا کیتا اے ہانڈی ہے کنالی ہے ڈوئی ہے پیالہ پیالی ہے مفسرین نے لکھیا کہ حل پنجالی یہ جیاں چیزاں دے نام دسے فرشتیاں دی بلا جانے کہ ہانڈی کنوں آتے نے ڈوئی کنوں آتے نہ کھان نہ پین نہ انہاں برتنا نہ کوئی تعلق نہ واسطہ فرمایا انہاں چیزاں دے نام دسو تے ہن اگوں جواب سن لو تے اج دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لکھ کے لے رولے مک جان جھگڑے مک جان جڑے لوگاں نے اس ویلے نزاعات اسلام دے منن والیاں چ پا دیتے نے اختلافات ڈال دیتے نے وہ اہل حدیث مسلک تے ختم کردا ہے لوگ پاندے نے اسی مکانے مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ میری دعوت اختلاف والی نہیں جھگڑے والی نہیں اتفاق والی ہے اتحاد والی اللہ آندے نے دسو انہاں چیزاں دے نا تے جواب سن لو سارے فرشتے مل جل کے جواب کی دیندے نے آندے نے قالو سبحانک لا علم لنا کہو سبحان اللہ قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم
ساڈے اللہ لا علم لنا سانو تے کوئی علم نہیں تو پاک نہ کمزوریاں تو اے کمزوری نہ علم ہون دی ساڈے وچ لا علم لنا سانو تے انہاں چیزاں دے نام نہیں آوندے انہاں چیزاں دا ہی پتہ ہے انہاں کو علم ہی اسی جاننے ہاں الا ما علمتنا ما علمتنا جو تو سانو دس دیتا ہے انک انت العلیم الحکیم اجے بھی نہیں سمجھے تے آؤ میں ذرا تھلے اتر آواں ایک نبی نہ تہاڈی ملاقات کرا دے سیدنا آدم علیہ السلام نے تے اماں جی حوا علیہ السلام نے اللہ فرماندے نے دوویں جنت وچ رہو تے اس درخت دے نیڑے نہ جایا جے جو ہویا سو ہویا ایک کہن والے نے آکھیا کہ درخت دا پھل کھاؤ گے تے ایتھے رہو گے جے نہ کھاؤ گے تے نکل جاؤ گے آخر بندہ نا آخر بندہ اعتماد وچ آ گیا جویں یزدانی اعتماد وچ آ کے پتر نو قربان کر بیٹھے اعتماد وچ آ گئے تے درخت دا پھل کھا لیا تے میرے اللہ نے جنت وچوں دیس نکالے دے دیتے گوجرا والیا جے تیرے میرے باپ آدم علیہ السلام نو اے پتا ہوندا کہ اے پھل کھادیاں جنت چوں دیس نکالے مل جانے نے تے مینوں کعبہ دے رب دی قسم ہے کدی آدم علیہ السلام پھل کھاندے اجے بھی سمجھ نہیں آئی تے میں ایک نبی نہ ملاقات کرا ذرا کو تھلے آ جاؤ میرے پیچھے پیچھے تری آؤ تے ملاقاتاں کر دے جا تانوں کتاب سنت دے پھلاں دی خوشبو سنگاندا جاواں تے اے موتیاں دے ہار تواڈے گلاں چ پاندا جا اے میرے نور جی جی رب جی کشتی تیار کر لو میرے اللہ کشتی تیار ہو گئی ہے فرمایا ہر چیز دا جوڑا جوڑا وچ سوار کر لے تے جڑے 80 بندے ایمان لے آئے نے انہاں نوں بھی سوار کر لے میرے اللہ میں سوار کر لینے فرمایا ہن انج کرو کہ میرے نام دے ہلارے اس کشتی نو ٹھیل دیو نوح علیہ السلام کشتی ٹھیل دیندے نے قرآن محبت نہ سن لو تے پیار نہ سن لو قُلْ احْمِلْ فِيهَا مِنْ كُلِّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ اللہ تے سوار ہو گئے نے فرمایا انج کر وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم فرمایا میرے نام دے ہلارے کشتی نو ٹھیر دے اللہ ایتے چل پئیے کشتی اگے ذرا کون دیے تے نوح نبی پیچھے نظر ماردا ہے کنارے تے نظر پیندی ہے تے جڑے لوگ پیچھے رہ گئے نے جنہ ہلاک ہونا ہے تباہ ہونا ہے انہاں چ بیٹا بھی کھڑا ہویا ہے تے بیٹا نافرمان ہے بیٹا نبی دا گستاخ ہے تے بیٹا غیر مومن ہے لیکن ہے بیٹا پاویں کافر ہے باپ دی محبت جوش وچ آوندی ہے تے بیٹے دا پیار جوش وچ آوندا ہے جوش مار دیے محبت تے نبی کہندا یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین
اے میرے بیٹے تو پیچھے رہ گئے، آ میری کشتی تے سوار ہو جا۔ بیٹا نافرمان ہے، باپ دے کہے تے نہیں لگدا، لیکن باپ دی محبت جیڑی بیٹے دے متعلق ہے وہ فطری محبت ہے۔ تے باپ کہندا پترا آ جا، بیٹا کہندا میں پہاڑ تے چڑھ کے بچ جاواں گا۔ تے باپ اگوں جواب دیندا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین۔ بیٹا سوار نہیں ہویا، اللہ نے باپ دے ویندیاں ویندیاں پانی دے وچ بیٹے نو غرق کر دیتا ہے۔ جدوں ٹبیاں کھا رہا ہے، غوطے لے رہا ہے، باپ دی نظر پہ جاندی ہے کہ بیٹا جڑا ہے او میرا غرق ہو رہا ہے، تے پھر محبت جوش وچ آندی ہے۔ تے باپ کہندا ہے اے میرے اللہ ان ابنی من آلی ان وعدک الحق وانت احکم الحاکمین۔ اے میرے اللہ ہے تے میرا پتر ہے تے میں تیرا نبی ہاں، اے نبی زادہ ہے، اللہ اینو تے بچا لینا سی، اے میرا جو پتر سی۔ یعنی اینا بیٹا نافرمان ہے، لیکن دیکھ لو اولاد دی محبت خصوصاً نرینہ اولاد دی محبت کنی ہے کہ باپ تڑپ رہا تے بڑا مضطرب ہے۔ اللہ فرمانے نے اے میرے نو نبی جی رب جی فرمایا فلا تسألن ما لیس لک بہ علم۔ اللہ ذرا دھیان نہ قرآن اج سنو بھی تو سمجھو بھی۔ اے میرے نو تیرا ہے پتر نہیں، اللہ میرا پتر ہے۔ فرمایا جنہ مانے اسی کہہ رہے ہیں تیرا نہیں، تو نہیں سمجھدا فلا تسألن ما لیس لک بہ علم۔ اے میرے نو تینوں اس گل دا علم نہیں، لوگ پیاندے نے کہ نبی ولی ہر چیز جاندے نے، اے قرآن دا سپارہ 12واں ہے۔ اللہ فرماندے نے ما لیس لک بہ علم، اے میرے نو تینوں نہیں پتا جڑا میں علم تینوں نہیں دسیا او دا تینوں کوئی علم تے خبر نہیں۔ انی اعوذک ان تکون من الجاہلین۔ اے میرے نو جیڑا تینوں علم ہی نہیں او دے متعلق سوال نہ کریا کر۔ اے نبیاں دا کم نہیں تے پڑھیا لکھیاں دا کم نہیں، تینوں تے اس گل دا پتہ ہی نہیں۔ جو مفہوم میں رکھنا وا، جو معنی میں سمجھنا وا، جو حقیقت میں سمجھنا وا، میرے نو تو دے تو واقف ہی نہیں۔ او پتہ تے کئی گلاں دا لگا، پہلا مسئلہ اے حل ہو گیا کہ اگر نبی دا بیٹا بھی نبی دے آکے نہیں لگدا تے ایس کتاب دے اتن والے دی قسم وہ بھی بخشیا جائے گا۔ دوجا مسئلہ اے سامنے آیا کہ اولاد دی جڑی محبت ہے پاویں بری ہووے چنگی ہووے او فطرتی محبت ہوندی ہے۔ نبی بھی بے وس ہو جاندا آیا اپنی اولاد دے متعلق۔ تے تیسری گل دا اے پتہ لگا کہ جنوں اللہ مارن تے آوے انہوں نبی بھی بچا سکدا۔ سامنے پتر پیا ڈوبدا تے میاں نبی بھی انہوں بچا سکیا نہیں بچا سکیا۔ آ دیکھ لو ایک کہن والا کہندا اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفت پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا قادر وہ نہیں بن سکتی نہیں
جن سے کبھی ایک مکھی بھی قادر وہ نہیں بن سکتی نہیں، جن سے کبھی ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا، ایک بال بھی بدلا جا نہ سکا۔ تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے؟ اے اللہ تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے؟ مجبور رہا محبوب تیرا، کشتی پہ پسر کو بٹھا نہ سکا، اور یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں، پر حکم تو تیرا ٹل نہ سکا اور خود کو بھی پار لگا نہ سکا۔ پروانے اور دوسری گل جڑی میں دسی سی کہ جے نبی دی آکھے او دا بیٹا بھی نہ لگے تے کعبہ دے رب دی قسم نبی نہیں بخشوا سکدا، جے نبی دے آکھے او دا باپ نہ لگے تے نبی نہیں بخشوا سکدا، تے جے نبی دے کہے تے او دی بیوی نہ لگے تے نبی اونوں بھی رب دے عذاب تو چھڑا سکدا؟ اللہ تانوں پیغمبر دا تابعدار بنائے، اللہ سارے عظیم الشان اجتماع نو نبی دے لڑ لا دے، اللہ ساڈے دلاں چ پیغمبر دی سچی پکی محبت پیدا فرما۔ اور دیکھو نا مولانا کہندے نے، فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں، اللہ تانوں نبی دے لڑ لائے، آمین کہہ دو۔ او جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں، اس نظر جس چاہتی پائی او گنہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی تھی کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں غرق ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی او سنو آواز محمدی۔ اللہ فرماندے نے میرے نو فلا تسأل ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین۔ پروانے ہو قرآن دیو اجے بھی سمجھ نہیں آئی، آؤ میں تانوں ایک اور پیغمبر دی ملاقات کراواں۔ یہ سپارہ 12واں نکل آیا ہے، قرآن نال اپنے اج کلیجے ٹھار لو، اپنے ظلمت کدے قرآن دے نور نال منور کر لو۔ اے آواز پئی آندی ہے، مولا فرماندے نے ہائے قرآن میں تیرے تو قربان جاواں، اللہ دے نبی کہندے نے یا ابت انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ اے ابا جی میں 11 ستارے چاند تے سورج دے کے سجدے کر رہے نے، اللہ اللہ تے نبی جیڑا ہے انہوں اللہ نے علم اے دتا ہویا ہے تعبیر رویا دا، تے نبی اے دی تعبیر سمجھدا تے کہندا پترا لا تک سس رویا کا علا اخواتک، پترا اپنے بھراواں تے خواب بیان نہ کری، جو ہویا سو ہویا۔ اگے اے جڑے بھرا سکے نے غور فرمانا ذرا، سکے بھرا جڑے نے
یہ کہندے نے یہ نام باپ دا پیار بہتا ہے تے ساڈے نام محبت گھٹ ہے، کسے طریقے نہ اینو ختم کیوں نہ کر دئیے؟ او قتل دا پروگرام بناندے نے، آ سنو نا، قتل دا پروگرام بناندے نے، آپس دے اندر بھا جا بیٹے بھا جا، آپس دے اندر مشورہ کردے نے، او قتلو یوسف وطرہو ارضیں یخلو لکم وجو ابیکم وتکونو من بعدی قوما صالحین۔ بھرا دے متعلق قتل دا منصوبہ بناندے نے، بھرا بھی رب دا نبی ہون والا تے باپ تے رب دا نبی ہے۔ میاں جدو یہ منصوبہ بنا رہے نے، آپس وچ پروگرام طے کر رہے نے، جے اللہ دے نبی یعقوب نو علم غیب ہوندا تے جدو پتر پروگرام جوڑے نے ادو ہی پتہ لگ جاندا۔ پروگرام بنا کے آندے نے، ابا جی ساڈے نال توڑ دیو، اسی اینو کھڑا کے لے آواں گے، توڑ پھر کے لے آواں گے، سر سیاحت کراوے گا۔ اللہ دے نبی نال توڑ دیندے نے، اوتھے جو ہویا سو ہویا، انہاں جو بھی فراڈ کیتا لے کے آ گئے نے، کمیز نو خون لا کے آ گئے نے، آندے نے یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین۔ روندے آ رہے نے، کرلاندے لا رہے نے، ابا جی انہوں تے بگیاڑ کھا گیا ہے۔ وہ ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا وا، نبی یعقوب نو کوئی پتہ نہیں بگیاڑ کھا گیا ہے، یہ کوئی پتہ نہیں کہ خوچ سٹ آئے نے۔ جے نبی نو پتہ ہوندا کہ خوچ سٹ آئے نے تے قریب ہی چند میلاں تے کھوئے، نبی جا کے تے پتر نو کڈ کے لے آوندا، کوئی پتہ نہیں لگا، نکلے گئے جتھے پہنچے سن لو، جتھے پہنچے پہنچ گئے، ہن جتھے پہنچے نے اوتھے کی ہویا؟ اے جوان ہو جاندے نے۔ اللہ میں تیریاں شاناں تو صدقے تے تیریاں قدرتاں تے قربان، اے جڑے گھر وچ پہ پلدے نے او ہوئی عورت انہاں تے فریفتا شیفتا ہو جاندی ہے تے ایک دن سارے دروازے بند کر دی جا رہی ہے، اندر یوسف نبی نو لے جاندی ہے، اندر جا کے تے پھر دروازے بند کر لیندی ہے، کھڑکیاں بند کر لیندی ہے، آندی ہے یوسف آپ برائی کر لئیے تے میرے نبی یوسف فرماندے نے قال معاذ اللہ انہو ربی احسن مثوای انہو لا یفلح الظالمون۔ مینو اتنے لیا والی ہے، سارے دروازے تے بند کر لینی، سارے جہان کولوں تے چھپ سکنی ہے پر آسمان والے کولوں نہیں چھپ سکتی۔ گجرا والیا قرآن دیا پروانیا، میں رب دا واسطہ تیرے کولوں دے کے تے جواب لینا چاہنا وا کہ جے نبی یوسف نو پتا ہوندا کہ اندر لے جا کے انہیں آ کہنا تے نبی جان دے ہوندیاں نال جاندا؟ بولو نال نبی جاندا؟ اور جدو پتا نبی نو نہیں تے ادو نال چلے گئے نے، تے جدو جا کے پچھے کوسی وچ پتا لگا کہ آ چاندی ہے تے نبی پھر اتوں دوڑن لگدا ہے، کوشش کردا ہے، اللہ اے کی بن گیا ہے؟ اللہ فرماندے نے لولا ارا برہان ربی کذالک لنصرف عنہ السوء والفحشاء انہ من عبادنا المخلصین۔ میریاں دلیلاں یوسف نے ویکھ لیاں تے بچ گیا۔ بعد نے مفسرین نے لکھیا ہے کہ یعقوب نبی دی شکل سامنے آ جاندی ہے تے یعقوب نبی پریشان کھلوتے ہوئے نے، منہ چ انگلی پائی ہوئی ہے تے آندے نے پترا ویکھی کتے نبیاں دی جد نو دات نہ لا دیں، پترا خیال رکھی۔ فرماندے نے ہاتھ یوسف دے سینے اتے رکھیا باپ پیارے، جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے،
نظر پیا یعقوب پیغمبر منہ وچ انگلی پائی منع کریندا نال ہتھاں دے تے دیندا سخت دعائی منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں ایسے ہی گلوں پیا جدائی تو پھر نہ ملیا منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں ایسے ہی گلوں پیا جدائی تو پھر نہ ملیا او پروانیوں میں دسنا اللہ دے نبی نو کوئی پتہ نہیں تے پچھے بھی اللہ دے نبی باپ نو کوئی پتہ نہیں کہ میرا بیٹا ہن کتھے وے دن گزر دے گئے نے ایک ویلا او آیا کہ بھرا جڑے نے اے اناج لین واسطے پہنچدے نے قید سالیاں دا شکار ہو جاندے نے تے پہلوں گئے تے پھر گئے راز کھل جاندا ہے پتہ لگا اے یوسف بچ گیا ہے بھراواں دا انہاں نوں پتہ لگ جاندا ہے راز کھل جاندا ہے تے یوسف علیہ السلام اپنے بھراواں نوں دیندے نے ایک کرتا اپنا کہندے نے جاؤ میرے باپ نوں جا کے دے دیو ہن لے کے ایتھوں تر پیندے نے اوتھے اللہ نے دس دیتا کہ میرے یعقوب تیرا پتر جڑا او زندہ ہی ہے تے او دا پرہن لے کے لگے ہوندے نے تیرے بیٹے تے نبی اوتے ہی دسدا کی آندا انی لا اجد ریح یوسف لولا انت اور مینوں تے اج پتر دیاں خوشبوواں پیاں ہوندیاں نے کہن والا آندا اے یعقوب جی تسی عجیب ہو اج تے سینکڑے میلاں تے پتر دیاں دے خوشبو پئی آوندی ہے تے جدوں ایتھے تہاڈا پتر سی خوہ وچ اودوں تانوں پتہ کیوں نہ لگا تے یوسف یعقوب علیہ السلام فرماتے نے گہے بر تار میں آلہ نشینم گہے بر پشت پائے خود نبینم اور ساڈا نبیاں دا عجیب حال ہے جدوں اللہ سانو نہیں دسدا جتی دے تھلے دا سانو پتہ نہیں ہوندا کہ جتی دے تلے دے تھلے کیڑی کیڑا تے کی چیز ہے تے جدوں اللہ سانو دس دیندا آسمان دیاں گلاں دا وی سانو پتہ لگ جاندا ہے پروانیوں میں دسنا اے چاہنا وا کہ اللہ دے علاوہ نہ یعقوب نبی نو کسے بات دا پتہ ہے اونی دا ہی پتہ ہے جو رب وحی دے ذریعے دسدا تے نہ یوسف نبی نو پتہ ہے جے پتہ ہوندا تے اندر او دے نال نہ جاندے او جدوں پتہ لگا تے پھر نبی نے دوڑنا شروع کر دیتا ہے اے اللہ نے دروازے بند کیتے نے مکفل کیتے نے میرے یوسف تو نٹ کے وکھا تیرا کم نٹنا تے میرا کم سارے دروازیاں نو توڑ دینا ہے اے ہے اللہ دی توحید اے ہے عقیدے دی اصلاح تو نہ کرے تے اپنی قسمت تے رویا کر اجے سمجھ نہیں آئی آہاں میں تینوں قرآن پاک دا ایک اور مقام پیش کر دیواں پروانیوں قرآن دیو اج قرآن دیاں زیاباریاں اپنے سینیاں تے کر کے چلے جانا آواز آندی ہے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ مہمان آ گئے نے انسانی شکل چاہے نے نبی دے کول آ کے بیٹھ جاندے نے نبی نے سمجھیا پرونے آئے نے اندر جا کے بچڑا ذبح کر کے بھن کے تل کے برتنا چ ٹکا کے لیا کے رکھ دیتا جاندا ہے تے مہمان کھانا نہیں کھاندے نبی گھبرا جاندا پریشان ہو جاندا ہے نبی نو کوئی پتہ نہیں ہے کون نے باہروں کی نے وچوں کی نے کتھوں آئے نے مہمان سمجھ جاندے نے نبی دی پریشانی تے آپ آندے نے لا
تخف اے ابراہیم جی تسی تے سانو پہچان نہیں سکے جان نہیں سکے اسی تے رب دے فرشتے جے تانوں بیٹے دی بشارت دین واسطے آیا تے قوم لوط تے اسی عذاب لے کے آئے ہیں اعلان کر رہا ہے کہ اللہ دے نبی دے سامنے مہمان نے تے نبی پہچان سکیا اج لوگ آندے نے فلاں جگہ تے فلاں بزرگ ٹیوے لاندا ہے فلاں جڑا ہاتھ ویکھ کے دس دیندا ہے اوے اگر کوئی ٹیوے صحیح لا ہی لیندا ہے یا کوئی ایسا آدمی جڑا تلیاں ویکھ کے دس دیندا ہے مینوں اس کتاب دیو تن والے دی قسم ہے یزدانی دا اعلان ہے کہ لیاؤ ساڈے سامنے کائنات ساری ٹٹول لو گے لیکن خدا دا قرآن سچا رہے گا خدا سچا ہے رحمان سچا ہے صاحب قرآن سچا ہے تے حبیب الرحمان یزدانی دا اعلان سچا ہے اللہ دے علاوہ غیب دی بات دا کسے نوں وی پتا اوے اگر کوئی ٹیوے لا کے دس دیندا ہے میں تے کریا کریا بستی بستی اعلان کر دیتا ہے اس واسطے تے دنیا میرے خطے پہ گئی ہے سچا ہے رحمان سچا ہے صاحب قرآن سچا ہے تے حبیب الرحمان یزدانی دا اعلان سچا ہے اللہ دے علاوہ غیب دی بات دا کسے نوں وی پتا اوے اگر کوئی ٹیوے لا کے دس دیندا ہے میں تے کریا کریا بستی بستی اعلان کر دیتا ہے اس واسطے تے دنیا میرے خطے پہ گئی ہے میں تے کہہ دیتا جے کوئی ولی بزرگ جان دا ٹیوے لا لیندا ہے تے دسو 2-2.5 سال ہو گئے نے اسلم قریشی گم ہویا لبدا نہیں حکومت دی بھی جان تے بن گئی ہے او دے بچے گلیاں چ رلدے پھردے نے اگر کوئی ٹیوے لا کے دس سکدا ہے کوئی زندہ کوئی مویا اسلم قریشی سانو لب کے وکھاؤ پتہ لگا کوئی جاندا نہیں سب فراڈ ہے سچا مسلک ہے تے کعبہ تے رب دی قسم ہے حدیث دا سچا مسلک سب جھوٹ ہے سب فراڈ ہے اے اللہ دا قرآن اعلان کر رہا ہے کہ نبی نو سامنے بیٹھے مہماناں دا بھی پتہ لگا انہاں دسیا تے پتہ لگا جے نہیں جے سمجھ آئی تے آؤ میں ذرا دے بھانجے نال ملاقات کرا دے اسے نبی دے بھانجے نال آواز آندی ہے مولا فرما قرآن سنیا کرو قرآن دا محبت قرآن دا پیار پیدا کرو آواز آندی ہے والا قد جاءت رسلنا لوطا سیء بہم وزاغ بہم ذرا وقال هذا يوم عسير اللہ قرآن دے نور نہ انہاں دے سینے منور فرما قرآن سن کے تب جایا کرو محبت پیار دا مظاہرہ کریا کرو وجاءوا قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزون في ضيفي أليس منكم رجل رشيد گل سن والی جے گل سن لو اکالو لقد علمت ما لنا فی بناتک من حق وإنک لتعلم ما نريد قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد قالوا يا لوط گجرا والیا فیصلہ ہونے لگ گئی قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب لوط نبی دے کول نوجوان مڑیاں دی شکل وچ خوبصورت مڑیاں دی شکل وچ فرشتے آندے نے
تے قوم نو غیر فطری فعل دی عادت پئی اللہ تانوں سارے نو بچا کے رکھے تے قوم نو پتہ لگا نوجوان منڈے جے آئے نے لوط دے گھر آ گئے نے وہ نہ کے تے کیرا پا لیا ہے تے لوط نبی سمجھدے نے کہ انہاں دا کی ارادہ تے پروگرام ہے تے لوط علیہ السلام فرماندے نے یا قوم ہاولا بناتی ان اطہر لکم اے میری قوم آ میریاں بیٹیاں نے پتر میرا کوئی نہیں تیاں ہی تیاں نے یا قوم دیاں بیٹیاں نو اپنیاں بیٹیاں آکھیا ہے تسی اے کم نہ کرو تے انہاں نو حلال جائز طریقے دے نال تسی اپنیاں بیویاں بنا لو ولا تخزون فی ضیفی اے میری قوم میرے مہماناں دے بارے چ رسوا ذلیل نہ کریا جے الیس منکم رجل رشید اویا قرآن آندا ہے نبی نو کوئی پتہ نہیں ہے مہمان کون نے اے نوجوان کون نے جدوں نبی خطرہ محسوس کردا ہے کہ بےزتی نہ کرن میری قوم جڑی ہے اے رسوا نہ کرے میرے مہماناں نو پریشان نہ کرے تے مہمان جڑے آئے نے آپ ہی سمجھ آندے نے کہندے نے یا لوط انا رسول ربک اے لوط جی تانوں تے ساڈا پتہ ہی نہیں لگا اسی تے تیرے رب دے فرشتے ہیں لوط تینوں کوئی پتہ نہیں لگا تیرے سامنے بیٹھے ہیں تو سانو جان پہچان نہیں سکیا انا رسول ربک لئی یصلو الیک تو پریشان نہ ہو گھبرانا تیرے وال تے نہیں آؤں گے تینوں ذلیل و رسوا نہیں کرن گے اسی تے رب دے فرشتے ہیں اویا قرآن آندا کہ جب تک فرشتیاں نے لوط نبی نو اپنی پہچان نہیں کرائی بولو نبی نو ہی پتہ لگا نہیں پتہ لگا آؤ میں پروانے ہو اج تانوں قرآن دی سیر کراواں ایک ہور نبی نہ تہاڈی ملاقات کرا دیواں اس پارا 19واں نکل آیا جے اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب موسیٰ علیہ السلام جی اللہ جی تیرے ہاتھ وچ کی ہے فرمایا اللہ چھوٹا اینو سٹ دے ال کے عصا اللہ سٹ دیتا ہے فلما را تزک ان جان واللہ مدبرا تے یہ موسیٰ علیہ السلام ویندے کی نے او جڑا عصا سٹیا او سپ بن گیا ہے تے گھبرا جاندے نے ڈر جاندے نے بھجن لگدے نے اللہ کی فرماتے نے یا موسیٰ لا تخف اے موسیٰ تو ڈرنا تینوں پتہ نہیں گل کی ہے ایسا ڈرنا جے نبی نو پتہ ہے ہوندا کہ ہنے نے پھر سوٹا بن جانا ہے تے نبی کدی ڈردا نبی کدی فائدہ نہ فرمایا انی لا یخاف لدی المرسلون اور پروانے نہیں سمجھ آئی تو میں سمجھاواں آؤ تھوڑے تک پہنچا دیواں اے ہے نبی جڑا اے آ رہا ہے بیوی نال تے راہ وچ ایک جگہ ویندا پیا کہ پار تے اگ نظر آوندی ہے پئی دور اگ نظر آوندی ہے رات جڑی ہے بڑی سردی دی ہے پو دا مہینہ تے نبی تے بیوی ٹھٹر رہے نے تے نبی کہندا میری بیوی ایتھے ذرا ٹھہر جا او اگ نظر آوندی ہے میں لے آواں ایتھے لیا کے انہوں گالیں گے تے سیکاں گے سنو نا قرآن فقاہ قال اذ قال موسیٰ لأہلہ انی آنست نارا سآتیکم منہا بخبر او آتیکم بشہاب قبس لعلکم تستعلون میں آگ لے انہاں تے سیکاں گے فلما جا نودیا بورک من فی النار ومن حولہا وسبحان اللہ رب العالمین موسیٰ نبی جاندہ اگ لین واسطے اگا اللہ فرماندے نے اے میرے موسیٰ اے اگ نہیں ہوئے تے ربی اے اگ نہیں ہوئے تے
اے تے رب بھی موسیٰ علیہ السلام نو پتہ نہیں کہ او جڑی تجلی ہو رہی ہے، جڑا نور چمک رہا ہے، جڑی روشنی ہو رہی ہے، او اگ دی ہے کہ رب دی ہے؟ جب تک رب نہیں دسیا نبی موسیٰ نو پتہ لگا، اور دی بیوی نو بھی پتہ لگا، وہ بھی تو نبی دی بیوی ہے اور کعبہ تے رب دی قسم نبی دی بیٹی ہے جڑی نال ہے نا، اور نبی دی بیوی ہے تے نبی دی بیٹی ہے۔ ایتھے تک ہی ہے مائی اللہ رکھی مان نہیں سب کو جان دی ہے۔ اے نبی شعیب دی بیٹی اے دا نام ہے صفورہ رضی اللہ تعالیٰ عنہ تے موسیٰ نبی دی بیوی۔ آ دیکھو نا اے بیوی کیویں ملی ہے؟ نالے دراج عقیدے صاف کر لو، مسئلے اج حل کر کے جایا جے، جھگڑے مک جان نظر آواز آندی ہے۔ اللہ فرماندے نے اے ہی نبی موسیٰ جیڑا ایتھوں نکلدا ہے تے نکل کے جاندیاں جاندیاں مدین دا رخ کیتا ہویا ہے۔ آ پیار محبت نہ گل سن لو، بڑے مسئلے حل ہو جان گے۔ جاندیاں جاندیاں راہ وچ کی ویندے نے، ایک کنواں تے کنواں آ جاندا ہے، اوتھے جالیاں نے اپنے جڑ کٹھے کیتے ہوئے نے، پانی کڈ کڈ کے پیا رہے نے، تے موسیٰ نبی کی دیکھدا ہے دو بیبیاں کھلوتیاں ہوئیاں نے تے دوواں نے پردے چہریاں تے کیتے ہوئے نے تے اپنیاں بکریاں پیچھے ہی کھڑیاں کیتیاں ہوئیاں نے۔ موسیٰ علیہ السلام سارا منظر ویندے نے تے قریب آ کے کی آندے نے، نی بیبیو کی گل ہے تسی پانی نہیں پلاندیاں؟ تے بیبیاں گو کی آندیاں نے ویرا کی دسیے، لا نسقی حتی یصدر الرعاء، لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير۔ موسیٰ علیہ السلام فرماتے نے بیبیو پانی پلاؤ، اے فارغ ہوں گے تے اسی پلاواں گیاں۔ تے نال موسیٰ علیہ السلام فرماندے نے نی بیبیو تسی دوویں بکریاں چران جو آئیاں جے، تہاڈا کوئی باپ نہیں، تہاڈا کوئی ویر پڑا کوئی نہیں، تے دل ٹوٹ جاندا ہے، پھس جاندا ہے، پھٹ جاندا ہے تے اگوں جواب دیندیاں نے ویرا وابونا شیخ کبیر، ویرا ویر تے ساڈا ہے ہی کوئی نہیں، ماں جمیا پرا تے ساڈا ہے ہی کوئی نہیں، وابونا شیخ کبیر، باپ ساڈا ہے تے آن جوگا نہیں، او بڈھا ہو چکا ہے۔ موسیٰ علیہ السلام انہاں نال مکالمہ کر رہے نے، جدوں ویکھیا کہ بیبیاں ہی بیبیاں نے تے آپ اگے جا کے ڈول کردے نے تے رجا رجا کے پانی پیاندے نے تے اے بیبیاں واپس جاندیاں نے، جا کے تے بیان کردیاں نے ابا جی اسی اج بکریاں نو پانی دے جا کے پیایا، پیو نو بھی کوئی پتہ نہیں کہ اج بکریاں بڑیاں رجیاں نے۔ فرمایا کی گل ہے؟ اے ابا جی انج کر کے ایک نوجوان ملیا، انہیں بڑی خیر خائی تے ہمدردی کیتی ہے، گل سونا کہ جتنے مسئلہ حل ہونا ہے تے باپ بھیجدا جا میری تی ہے، جا کے انہوں نوجوان نو بلا کے لیا۔ موسیٰ علیہ السلام دے کول آندی ہے تے آن کے کہندی ہے میرا ابا تینوں بلاندا ہے۔ فجاءت احداهما تمشي على استحياء قالت ان ابي يدعوك ليجزيك اجر ما سقيت لنا، فلما جاءوا وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين۔ اور پروانے ہوئے نو بلایا گیا، گھر آئے نا، اگلی گل سمجھنا ذرا اچھی طرح،
پوچھیا تو کون ہے کتوں آیا نوجوان اور سنو ایک قرآن پہ آندا جے نبی سوال کردا تو کون ہے کتوں آیا ہے میں دسنا چاہنا جے شعیب نبی نو علم غیب ہوندا تے کبھی بھی موسیٰ علیہ السلام نو نہ پوچھ دے تو کون ہے تے کتوں ہے فلما جاءہو وقص علیہ القصص نبی پوچھدا تیرا اگا پیچھا کیے تعارف کیے وقص علیہ القصص نجوت من القوم الظالمین نبی نو دسیا کہ میں اتھوں چلیا آ واقعہ ہو گیا ہے این کر کے بندہ ایک میرے کو مر گیا ہے میں اتھوں آ گیا ملک وچوں تے نبی نو دسیا تے تب شعیب نبی نو پتہ لگا اور پتہ لگا کہ جب تک نبی نو دسیا نہ جائے نبی نو بھی واقعات دا پتہ لگدا کوئی حالات دا پتہ نہیں کوئی کسی دے پروگرام دا پتہ نہیں آ دیکھو نا اے موسیٰ نبی انہوں نے پوچھتا ہے تہاڈا ویر کوئی نہیں تہاڈا بھرا کوئی نہیں نال کیوں نہیں آیا تے اگوں جواب کی دیندیاں نے موسیٰ کیا نہیں تسی کلیاں کہ مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے آندا سی نال ساڈے ساڈا باپ پیارا موسیٰ آکھیا نہیں آندا تہاڈا باپ پیارا لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے اتے آئی ہن سخت ضعیف بڑے پا باپ ساڈا ہن بڑا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں بھیناں بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی اسی دوویں بھیناں بکریاں چاریے ویر نہیں ساڈا کوئی کل علاقہ دشمن ساڈا کل علاقہ دشمن ساڈا گجرا والیا کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں جو باپ ساڈا ایک ہی رب دسیندا کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں جو باپ ساڈا ایک ہی رب دسیندا اے موسیٰ اے سانو پانی نہیں پیان دیندے ساڈا قصور ہے کہ ساڈا جڑا باپ آندا کائنات دے لوکو کوئی رب دے بولو کوئی ساڈا تے ساڈے باپ دا قصور ہے ساڈا باپ کہندا کہ کوئی نہیں لا الہ الا اللہ بولو لا الہ ساڈے باپ دا قصور ہے آئے کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں جو باپ ساڈا ایک ہی رب دسیندا
میری جماعت والے ہو، گجرا والے ہو، ارد گرد آن والے ہو، قرآن دے پڑھوانے ہو، مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے اس جرم تے قصور دے علاوہ یزدانی دا بھی اور کوئی جرم نہیں ہے۔ کتے خنجر وج رہے نے، کتے بیٹے ذبح ہو رہے نے، اے امتحان نے، پریشانیاں نے۔ اللہ تو تے جاننا ہے کہ یزدانی دا کوئی قصور نہیں سوائے اس جرم تے قصور دے کہ کریا کریا بستی بستی پنڈ پنڈ تیری توحید دیاں لمبرداریاں کر رہا ہے، کوئی مخالفت تے ہو رہی ہے، کوئی دشمن تے دی کوئی پرواہ نہیں، اللہ کے سان دی کوئی پرواہ نہیں، اللہ آئے انہاں خنجراں دا کوئی ڈر نہیں، اللہ تو جاننا ہے انہاں قاتلانہ منصوبیاں دا کوئی خوف نہیں، اللہ اے تیرا بندہ ناچیز جڑا اے بے باقی نال تیری توحید دیاں لمبرداریاں تے کتاب و سنت نال وفاداریاں کردا جا رہا ہے۔ مینوں کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ اگر یزدانی دا ایک بیٹا تے اس ویلے شہید کر دیتا گیا، اگر میرا 1000 بیٹا بھی ہوئے وہ شہید ہو سکتا ہے، لیکن خدا دی توحید دی لمبرداری کرتا رہے۔ کوئی دنیا کی طاقت مینوں اس چیز تو نہیں روک سکے گی، میرے جسم دے ٹوٹے ٹوٹے ہو جان، 6 میری بچیاں ذبح ہو جان، لیکن کتاب و سنت دی علمبرداری ہوندی رہے۔ اللہ تو تے جاننا ساری تکلیفاں تیرے دین واسطے۔ اہل حدیث تسی جان لو کہ کوئی یزدانی دا قصور نہیں دے، کوئی ڈاکہ نہیں ماریا، کسے دا چگا نہیں لٹیا، کسے نو اغوا نہیں کیتا، کسے تے حملہ نہیں کیتا، کسے نو بد زبانی نہیں کیتی، سوائے دے کہ ایک ہاتھ وچ خدا دا قرآن لینا وا، دوجے چ نبی دا فرمان لینا وا، میدان چ آ جانا وا، جب تک منہ چ زبان رہے گی میری جند چ جان رہے گی، کتاب و سنت دی البرداریاں میں کردا رہا گا۔ دکھ آن گے، دکھ آئے نے، میرے وڈیاں تے آئے۔ ایتھے اللہ دا خلیل کتے جان دیاں قربانیاں چیخاں چ پا کے دے رہا ہے، کتے وطن چھڈ رہا ہے، کتے گھر بار چھڈ رہا ہے۔ 90 سال کی عمر ایک میرے خلیل نو بیٹا اللہ نے عطا فرمایا، اے میرے خلیل، اے میرے خلیل اس پتر نو جا کے جنگل دے وچ چھڑ کے آ جا، اللہ تیرا حکم ہے، فرمایا میرا ہی حکم ہے، جا چھڑ کے آ جا۔ اوتھے چند مہینیاں دے بچے نو اپنی پیاری بیوی نو جتھے اج زمزم دا کنواں ہے اوتھے بٹھا دیندے نے تے گل بات نہیں کرتے، تر پیندے نے۔ بیوی ہاجرہ پیچھے دوڑ دیے، وے اللہ دے خلیل تے نہ کوئی آبادی ہے، نہ تے کوئی انسان تے نہ کوئی حیوان ہے، نہ تے کوئی مکان ہے تے نہ کوئی دکان ہے، اے اللہ دے خلیل کتے چڑھ کے تر چلے آئے تے اللہ دے خلیل مڑ کے نہیں ویندے، پرواہ دے نہ کہندے نے کہ اللہ دا حکم ہی انجے تے مائی ہاجرہ فرماندیاں نے اچھا جی اللہ دا حکم ہے وے اذلا یضیعون اللہ ابدا، تو پھر اللہ سانو ذلیل نہیں کرے گا، رسوا نہیں کرے گا، اللہ سانو ضائع سے برباد نہیں کرے گا۔ تو دور نبی چلا گیا، دور چلا گیا، صفات نہ کے مروہ تے چلا گیا، تے اوتھے جا کے لوگ تے پیچھے مڑ کے ویندا ہے تے نال کی آندا ہے ربنا انی اسکنت ذریتی بواد غیر ذی زرع عند بیت کل محرم، اے میرے اللہ ویکھ لا میں پتر بھی تے بیوی بھی تیرے حکم دے مطابق اوتے چھڈ کے تر چلیا وا۔ اللہ کوئی پانی نہیں، کوئی بوند نہیں، کوئی قطرہ نہیں، کوئی دانہ نہیں، کوئی بغات نہیں، کوئی باغیچہ نہیں، اللہ تو راضی ہو جانا، اللہ تو خوش ہو جا۔ اے ساریاں آزمائشاں اللہ تو پائیاں نے تے میں نہ امتحاناں چوں گزرے آواں، آواز آؤندیاں نے میرے خلیل اج تے پتر اتنے چھڈ آیا تے ایک ویلا ہونا ذبح بھی کر کے وکھا۔ او پروانے دے تو بھی دریغ نہیں کیتا،
باپ آپ ذبح آپ چکھا چ جاندا ہے، وطن چھڈدا ہے، ماں باپ کی قربانی دیندا ہے، ہائے ہائے اولاد کی قربانی دیندا، ساریا قربانیاں جس قسم دیاں اللہ دی توحید واسطے میرے وڈیاں نبیاں نے دتیاں نے، تے یزدانی تو فکر نہ کر گھبرانا، اینا قدماں تے قدم رکھدا دا اللہ جویں اپنے خلیل دے سر تے امامت دا تاج پہنا دیتا ہے، یزدانی تو گھبرانا، تینوں لوگ گراندے نے، تو اگر انہاں گناہاں تے پورا رہے گا تے اللہ تینوں اٹھا کے بخائے، کسے تے گرایا کو گردا نہیں، کسے تے مٹایا کوئی بولو مٹ سکدا، اے آ دیکھ لے جے نہیں سی آئی تے میں جان زندہ، جے نہیں سی آئی تے میں زندہ 10 خنجر کھا کے، تے جے آئی سی تے بیٹا اگے کئی مہینے آج تو 2 سال پہلے ہسپتال چ رہا، تے جے آئی سی انہیں نہیں سی رہا، 3 سال دی زندگی لے کے آیا سے تے تر گیا ہے، تے جدوں رب نہیں رکھنا پھر نہیں رکھنا، تے جے رکھنا ہے تے خنجر کھا کے بھی رکھ لینا ہے، دنیا دی مٹ جائے، میرے سوائے اس قصور دے ایمان نہ دسو کوئی قصور ہے میرا؟ اب بولو کو ہے؟ اچھا میرا اعلان ہے کہ ایک قصور میں کر دی ہوں، جو یزدانی ایک قصور کرتا رہے گا یہ جرم یزدانی کرتا رہے گا، سوائے دے کہ مسلک دی بے باکی نہ ترجمانی کر رہا، ایمان نہ دسو میرا کوئی جرم ہے؟ کسی نے کدی کو گالی دیتی ہے؟ لوگ سمجھ گئے نے کہ جیڑا قرآن انہیں پیش کرنا تجھے پیش نہیں کرنا، شرک دی گردن جیڑی انہیں توڑنی ہے، بدعت دا لک جیڑا انہیں بن دینا تجھے پڑھنا، اس واسطے کانٹے دی طرح جا کھٹ چپ رہے۔ دوست آندے نے یزدانی صاحب تسا اعتماد کیویں کر لیا؟ اینا قرآن سنایا دیکھو نبی کتھے کتھے پہ اعتماد کر دے، آدم نبی نے اعتماد کیتا، وہ آندا کھانا ایتھے ہی رہے گا، بولے اعتماد کیتا کہ نہ؟ اور میرا تو عقیدہ ہی ہے، ادھر کی نے یعقوب نبی جڑا اعتماد کردا پتر آندے نے اسا کھلان واسطے یوسف نو کھڑنا، ابا جی نال کھلو توڑ پھیر لے آئیے، بولو یعقوب نبی نے اعتماد کیتا کہ نہ؟ ایک بھی پتہ لگا کہ بعض دشمن ننگے ہوندے نے، بعض دشمن عقیدت دے رنگ وچ بھی آندے نے۔ آیا دشمن مینوں ٹکریا 4-5 مہینے تو جا رہا سی، آندا یزدانی صاحب میں تہاڈا عقیدت مند ہاں، تقیہ سن کے متاثر ہو گیا، میں MBBS ڈاکٹر ہاں۔ ایک دن کہنے لگا جی تسی کمزور بڑے ہو، بولتے بڑے ہو، تمہیں بوتل لگنی چاہیے، میں کہا ٹھیک ہے لا دے، یہ میرا اتنا عقیدت مند ہے، آندا میں حدیث ہاں، کوالیفائڈ ڈاکٹر ہاں، اللہ کا کرنا ہے کہ جو ہوا میں تمہیں دساں گا، پھر کسی مینو خدا نے اس بوتل کو بچایا، بوتل آ گئی مینو لان لگا تے بوتل کا پتہ لگا کہ یہ ڈیٹ اوور ہو گئی ہے، ایکسپائر بوتل ہے، اللہ نے بچا لیا، لیکن میرے ذہن چ کوئی خیال نہیں۔ پھر ہوں 28 نو آیا تے اسے رنگ چایا کہ میں تہاڈا عقیدت مند ہاں، میں اہل حدیث ہاں، میں تہاڈیاں تقریراں سننا وا تے میں بچے دا علاج کرا، میں کہا کمزور بچہ 6 بھینوں دا ایک ہی بیج، اللہ اونا بھینوں ویر عطا فرما دے جنہ دے ویر کو، اللہ میرے اللہ تیرے خزانے چ کوئی کمی نہیں، اللہ جڑے بے اولاد نے اولاد دے دے، جنہ بھینوں دے ویر کو نہیں، ویر عطا فرما۔ کہندا جی میں علاج کرنا، میں کیا کر دے، 2 بوتلاں منگوائیاں 3 سال دے بچے واسطے، کل نشے دے ٹیکہ لایا، نشے دیاں گولیاں دتیاں، بچہ فوت ہو گیا، موقع تے فوت ہو گیا، میرے دل چ پھر کوئی خیال نہیں۔ لوگ آندے جی تسی اوتے تے اعتماد کیویں کر لیا؟ وہ نبی اعتماد کردا ہے۔ ایک بی بی آئی ہے، خیبر فتح ہو گیا، آندی ہے سونیا میں تیری دعوت پکانی ہے، میرے گھر آؤ گے تے برکتاں ہو جان گیاں، میں چاہنی ہاں کہ میرے گھر قدم رکھو تے میں تہاڈا کھانا پکانا ہے۔ میرے نبی نے فرمایا میں آ جاواں گا، نبی تشریف لے گئے، بی بی نے کھانا پکایا تے وچ زہر پا دیتا، بخاری شریف دی روایت ہے، زہر وچ ملا دیتا، نبی اعتماد کر کے چلا گیا۔ 1-2 ساتھیاں نے کھانا کھا لیا، اتنے شہید ہو گئے نے،
تے نبی کھانا کھان لگا ہے، لکما پایا ہے تے کھانا آندا سونے مینوں نہ کھایا جے وچ زہر ملیا ہوا ہے۔ اعتماد تے بندہ کر لیندا، پتہ دینا علیم بذات الصدور تے رب دی ذات ہوئی، لیکن دیکھ لا اے اللہ دے دین واسطے، خدا دی توحید واسطے کس طرح ابتلاءات محساں تے امتحان آتے ہیں۔ اللہ سانو انہاں تو ثابت قدم آ دیکھ لے ذرا پروانے نوٹ کر لے، ایک نبی نہ تیری ملاقات کرا دیواں کہ نبی نو آن والے حالات کا کوئی علم نہیں، اے میری قوم 3 دن دے بعد تساں تباہ ہو جانا ہے، غرق ہو جانا ہے، تے نہیں جو ایمان لے تے میں تر چلیا وا۔ نبی کروں تر پیندا ہے تے نبی کرو تر کے تے جدوں اگے آندا تے دریا آ جاندا، کشتی تے سوار ہو جاندا ہے، کشتی تے سوار ہوندا، پیچھے قوم جڑی ہے وہ ڈر جاندی ہے تے رب اگے سجدے چ پی جاندی ہے تے توبہ اللہ کر لیندی ہے۔ اللہ فرماندے نے میری بھی عادت ہے کہ جدوں میرا عذاب آ جاندا کدی ٹلیا نہیں، الا قوم یونس لما آمنوا کشفنا عنہم عذاب الخزی فی الحیات الدنیا ومتعناہم الی حین۔ قوم جو پیندی رب اگے اللہ معاف کر دیندے نے، عذاب لے جاندے نے، گل سنن والی دے نبی نو کوئی پتہ نہیں کہ قوم نے بچ جانا ہے تے میں آپ گرفتار ہو جانا ہے۔ کشتی تے سوار تے کشتی چلتی نہیں، گردابا چ پھس جاندی ہے، کشتی جڑی ہے پھنورا چ پھس جاندی ہے۔ انہاں آکھیا کہ بندہ کرنا چاہیے کرا پا لو، او کرا نکلیا، اللہ تیریاں شاناں تو صدقے تو ہی جاننا ہے۔ کرا نکلیا تے نبی دے نہ نکلیا، نبی نو دریا چ سٹ دیتا، اے مچھی ہے جلدی میرے نبی نو اپنے پیٹ وچ لے لے، اینو ذرا محفوظ مقام تے لے جا۔ اللہ میں لے گئیاں، نبی پہنچ جاندا ہے تے نبی ہن مچھی دے پیٹ وچ جا کے کی آندا وزن اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات ان لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين۔ کہو سبحان اللہ۔ اے اللہ کے دین دی خاطر دیکھ لو کتے وطن چھڈے جا رہے نے، کتے گرفتاریاں ہو رہی نے، جیلوں چ نبی جا رہے نے۔ اللہ اللہ او نہیں جے سمجھا کتے نبی جناب سوڑیاں تے ٹنگے جا رہے نے، کتے نبیاں دے سراں تے آریاں رکھ کے تے چیریا جا رہا ہے۔ مولانا فرماندے نے اپنی بولی دے اندر ترجمانی کر گئے نے، دنیا اندر تنگی دے، دنیا اندر تنگی دے، خاص پیار یارا، کافر فاسق ظالم لٹ دے، پھر دن موج بہارا۔ دنیا اندر تنگی دے، خاص پیار یارا، تے کافر ظالم فاسق لٹ دے، او پھر دن موج بارا۔ حضرت آدم کڈ بہشتوں 40 سال روایا، دیکھو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا۔ چیر دیتا زکریے تائیں، میرے بار دیکھ، چیر دیتا زکریے تائیں، سر تے رکھ آری، ہائے
چیر دیتا زکریا تائی سر اتے رکھاری ایوب دے تن کیڑے پائے کیڑ مصیبت پاری گل سن لو موسیٰ پیار رب دا پیارا او موسیٰ نبی رب دا پیارا اجڑ پیا چراوے پھر باغی رب دا او کرے ایش آزارے کسرا کیسر رب دے دشمن ایس کرن من بانگ تے میرے آقا فاقے کولو پتھر پیٹ بنا دے کعبہ دے رب دی قسم میری تے تاریخ پڑھی ہے میرے بزرگاں دیاں تاریخاں پڑھیاں ہوئیاں نے قربانیاں دے نال او جنیاں قربانیاں دتیاں نے میرے وڈیاں نے دتیاں نے جا دین تیرے تک پہنچیا گجرا والیا اے میرے بزرگاں دیاں قربانیاں نال پہنچیا ہی کوئی کربلا وچ گلے کٹوا رہا ہے کوئی بدر وچ گلے کٹوا رہا ہے کوئی احد وچ گلے کٹوا رہا ہے کوئی حنین وچ کٹوا رہا ہے کوئی خیبر وچ کٹوا رہا ہے او میاں دیکھ لے کوئی آ کے اتنے جناب قریب آ جا بالا کوٹ دیا پہاڑیاں تے کٹوا رہا ہے کو کتے کٹوا رہا کو کتے کٹوا رہا ہے اے مصیبتاں نے امتحان نے اے ساریاں جڑیاں رب دے دین واسطے ہوندیاں نے اللہ دی قسم اٹھا کے کہنا اے دن اللہ نام مٹائے گا نہیں نام روشن کرے گا میرا عقیدہ کہ جنوں رب رکھے ساری دنیا مٹان تے اتر آئے انہوں کوئی مٹا سکتا اب بولو جنوں رب مٹائے ساری دنیا تے رکھنا چاہے انہوں پھر کوئی رکھ سکتا جڑا دیوا جڑا چراغ اللہ بالے انہوں کوئی بجھا سکتا اگلا مولا آندے نے او میاں ہائے ہائے خدا نو مناونا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا چھڑے جگ لڑائی مشرق دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا سن لو گل گل میں شہادت نو سولی تے چڑھ کے میرے ول دیکھ کل میں شہادت نو سولی تے چڑھ کے میرے وڈیاں دا سیوا او کلمے شہادت نو سولی تے چڑھ کے لوگ آندے ہون گے تینوں مارو بچ گیا خنجر مارو بچ گیا تے ڈر جائے گا چلو ہن پتر نو مارو اے چھڑ جائے گا اے چھڑ جائے گا نٹھ جائے گا ڈر جائے گا پر سن کلمے شہادت نو سولی تے چڑھ کے اور پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا اتنے تے سولیاں تے چڑھے بھی اللہ دی توحید نو چھڈ سکدے خدا دی قسم سولی تے چڑھ کے بھی اسی تے چھڈن والے نہیں کلمے شہادت نو سولی تے چڑھ کے اور پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا میں دس رہا ہوں کہ ساریاں چیزاں دا علم آن والے حالات دا علم اگر ہے تو اللہ نو میں کسے نو رب دس دے تے پتہ لگدا رب دی اطلاع دے بغیر نبی نو بھی پتہ لگدا کل تک میرا بچہ مسکرا رہا سی کھلکھلا رہا سی اس دن 12 بجے میری گود آ کے بیٹھا تو 2-3 گھنٹے کے بعد وہ بچہ رب نو پیارا ہو جاتا ہے مینوں کوئی پتہ نہیں ہے میرا دشمن ہے تو میرا سجن ہے سجن بن کے آیا ہے عقیدت مند بن کے آیا ہے میرا دوست بن کے آیا ہے مسلک دا بن کے آیا ہے ہوں پتہ لگا سب فراڈ ہے نہ کوئی ڈاکٹر نہ کوئی دوست نہ کوئی مسلک ہے کلڑ والے نے کلے کہ یہ زانی دا کوئی پتر ہے یہ مر جائے گا تو پیچھے جد ختم ہو جائے گی نسل ختم ہو جائے گی وہ میرا عقیدہ
کہ میرا رب چاہے تو اجے بھی 10 بیٹے عطا کر سکتا ہے. تہاڈا عقیدہ ہے کہ نہیں؟ کہ میرا رب چاہے تو جن ایک کھڑے ہو 10 دے بھی. لیکن اللہ ازمائشاں تیرے والوں میں، تو یزدانی نے ازمانا ہے کہ کتے چھڑدا ہے کہ نہیں. اللہ میرا وعدہ ہے تیرے گھر وچ وعدہ ہے، ہزار ہاتھ مجمع چ وعدہ ہے کہ میرا آن گنگ ٹکیا جا سکتا ہے، کٹیا جا سکتا ہے، ساری اولاد قربان ہو سکتی ہے، لیکن میں اپنے مسلک تو باز نہیں آواں گا. اس مشن تو باز بولے اس مشن تو باز. اللہ دا قرآن سنایا جائے گا، مصطفیٰ دا فرمان سنایا جائے گا، اور گلی گلی اللہ دی توحید دا نکارا کھڑکایا جائے گا. اللہ دی ازمائش سے خدا والے امتحان ہے، انشاءاللہ اللہ انہاں امتحانات کامیاب فرمائے. اگر میری جماعت میں، اگر میرے مسلک دے بیدار میں لوگ مٹانا چاہتے ہیں کفر دی جمعیت اتحاد اتفاق زیادتیاں دے باوجود سارے انہوں دے پیچھے ہوندے نے نہ بدماشاں دے. میری جماعت تے مینوں کوئی مایوسی نہیں، نہ امیدی نہیں، نہ سمجھنا کہ میری جماعت پیچھے ہے. یزدانی دی کنڈ خالی نہیں، ننگی نہیں، تساں بھی خیال رکھنا ہے. انشاءاللہ ہولا نہ میں اگے کدی گھبرایا تے نہ ہن میں کدی گھبرایا. آخر انسان متاثر طبیعت ہو جاتی ہے، لیکن ہن میں قرآن پڑھ رہا ہوں تو خدا کی قسم اٹھا کہنا کہ جذبات غم ضرور نے، لیکن قرآن پڑھنے نال میری ساری کمزوری دور ہو گئی ہے، سارا غم چلا گیا ہے، تھکاوٹ چلی گئی ہے، اداسی چلی گئی ہے، جدائی چلی گئی ہے، غم بول کے نے. اللہ اے قرآن جب تک میں زندہ رہا سجی ہاتھ میں رہے، تو جب تک زندہ رہا کھبے ہاتھ میں نبی دا فرمان رہے، تے زبان دے اتے اللہ تیری توحید دا نغمہ تے ترانہ رہے. وقت کافی ہو گیا، میں ان الفاظ تے اکتفا کردا ختم کرنا. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الحمد لله نحمده